دیکھو جی ماشاءاللہ، ایہہ چھوٹے چھوٹے بچے نیں تے چڑیاں نے اپنا آلا بالکل کانواں توں لکو کے بنایا ہویا کہ کاں کتے بچیاں نوں لے نہ جان۔ ماں دیکھو کنج پالدی اے، کنج احساس ہوندا اے ماں نوں کہ اپنے بچیاں نوں انج سنبھالنا اے۔ تے دنیا توں بہت دور ویکھ سکدے او جناب اعلیٰ، اوہ کتھے کھیت نیں، ایہہ ویکھو کھیت کتے اوہ تھلے نیں تے آہلنا ماشاءاللہ نال ایہہ اتے بنایا ہویا اے آن کے۔ ایہہ ویکھو، ایہہ نظارے ویکھو صرف امب دے بوٹے دے اتے، سبحان اللہ۔ ایہہ ویکھو چھوٹے چھوٹے پیارے پیارے بچے نیں۔ تے اج امان نال بڑے بڑے ولاگ بنائے نیں۔ اج دا ولاگ جیہڑا اے بنا کے دل راضی نہیں بلکہ روح راضی ہو گئی اے کہ ماں اپنے بچیاں دی کنج حفاظت کردی اے۔ ایہہ ساڈے واسطے اک پیغام وی ہیگا اے کہ ماں باپ ایویں ہی اپنی اولاد نال پیار کردے نیں تے اولاد وڈی ہو کے جیہڑی اے اوہ بے قدری ہو جاندی اے کہ ماں پیو نے ساڈے لئی کی کیتا ہیگا۔ دیکھو قدرت دے نظام ماشاءاللہ تے قدرت دیاں چیزاں۔ تے مینوں اج والا ولاگ ویکھ کے واقعی روح راضی ہویا کہ کتھے آن کے اس ماں نے گھونسلہ تنکا تنکا کر کے اکٹھا بنایا۔ چلو جی، ہن اسیں بہت نیچے ہیگے آں، بہت بلکہ اپر ہیگے آں تے ہن اسیں نیچے جانا۔ اوہ تھلے امب پئے نیں تے اسیں بہت اتے آں، بہت ہائٹ تے ہیں تے ہن اسیں تھلے چلیے۔